صداقت مسلک حق اہل حدیث، شہدائے اہل حدیث، شہدائے اہل حدیث، للکار یزدانی حضرت مولانا حافظ عبدالرؤوف یزدانی حفظہ اللہ تعالی۔ جی تار یہ کسی پاسے لاؤ نا، اتنے لاؤ بس، ٹھیک ہے ٹھیک ہے۔ بھائی سامنے والے ساتھی اگر جگہ ہے بیٹھ جاؤ میرے بھائی، کنی دیر کھڑے رہو گے؟ تشریف رکھو اطمینان نال، پیار نال، اللہ تہاڈا پیار محبت قبول فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاة والسلام على عباده الذين اصطفى۔ سبحان اللہ۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ سبحان اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان الذی اسری بعبده لیلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تسا احباب دے پیش خدمت کیتا، اے مقام عالی شان
اللہ رب رحمان دے مقدس قرآن دا 15واں سپارہ، سورت دا نام بنی اسرائیل، سورت اور سپارے دا ابتدائی مقام۔ اللہ والو، اج دا اے عظیم الشان فقید المثال پیغمبر امن کانفرنس دے عنوان تے انعقاد پذیر پروگرام جو اس جامعہ مسجد بیت الحمد اہل حدیث المعروف مجاہد اسلام حضرت مولانا محمد عمر ضیاء مرحوم رحمت اللہ علیہ والی جس دے اندر منعقد کیتا گیا ہے، میرے تو قبل استاد محترم قابل قدر واجب الاحترام حافظ محمد عمران عریف صاحب، اونا تو قبل مناظر اسلام حافظ محمد عمر صدیق صاحب اپنے اپنے خیالات کا اظہار فرما چکے ہیں، اور میرے بعد انشاءاللہ الرحمن مناظر اسلام ترجمان مسلک اہل حدیث محترم سید سبطین شاہ نقوی صاحب اور محترم حافظ عبد الباسط شیخ پوری صاحب اپنے اپنے خیالات کا اظہار فرمان گے۔ حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی حافظہ اللہ تعالی جو کہ عمرے دی سعادت واسطے مکے گئے نے، وہ حاضر نہیں ہو سکتے۔ میں کوشش کراں اگر تہاڈی اجازت ہوئے تے اپنا تے اونا دا حصہ کٹھا ہی سارے والوں اجازت نہیں ملی اجے، ہونا چاہیے۔ اللہ تہاڈا پیار قبول فرما۔ اے معراج النبی دی رات گزری ہے تے تسا دیکھیا کہ لوکاں او رات کیویں منائی ہے، شرلیاں پٹاکیاں نال، اور مولوی بیان کرتے نے اس رات رب دی رحمت دے فرشتے زمین تے آؤندے نے۔ سنی جے نا گل، ایمان نہ دسو فرشتیاں زمین چو آنا کہ اتوں؟ بولو تے صحیح، جڑا گنگا وہ نہ بولے، جنہوں رب زبان دیتی ہے وہ بولے۔ فرشتیاں کتوں آنا تے جیڑی قوم تھلیو فیرنگ کرے وہ تانوں فرشتے ادھر آتے ہیں۔ اللہ تمہیں سمجھ عطا کر۔ عمر صدیق صاحب بات کر رہے سر، ارے کچھ ہم سے کہا ہوتا، کچھ ہم سے سنا ہوتا، اوروں سے کہا تم نے، اوروں سے سنا تم نے۔ حضرت حافظ عبداللہ شیخو پوری مرحوم رحمت اللہ علیہ فرمایا کرتے سن، آؤ اج وہابیاں کولوں بھی ذرا سن لو، اور بقول حافظ صاحب دے، اے ابر کرم رک رک کے برس، اتنا نہ برس کہ وہ آ نہ سکے، وہ آ جائے تو جم کے برس، اور اتنا برس کہ وہ جا نہ سکے۔ آؤ اج ساڈے فقیراں درویشاں کولوں بھی سن لو، اساں تانوں قرآن ہی سنانا انشاءاللہ۔
اس مقام دے نازل ہون دا پسے منظر پیش منظر اے وے کہ اللہ نے اس وقت آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو معراج کروایا جدوں مکے والے نے آپ دا جینا تنگ کر دیتا، طرح طرح دے مسائب تے تکالیف اور دکھ دینے شروع کر دیتے، اور ایسے سال ہی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی باوفا باوقار باحیا اور مکے دی سردار عورت ام المومنین حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی وفات بھی ہوئی۔ میرے آقا بڑے غمزدہ نے، اللہ انہیں ہی دکھ نہ دے دیتے نے، اللہ نے اپنے پیغمبر دا حوصلہ بڑھان واسطے دل لگان واسطے آسمانہ تے بلایا، کنے بول دے جانا جے میرے نال، کنے اللہ نے بلایا۔ اس تو پہلے ایک وقت دے اندر مکے والے آ کے کچھ مطالبات کیتے کہ انج کر انج کر انج کر، آدھی ہوئے۔ میرے آقا فرماندے نے مکے والے ہو، اور میں تے ایک انسان ہاں، بشر ہاں، ایک کام میرے اختیار وچ نہیں۔ اللہ نے معراج دی رات جبریل امین نو کلیا کہ جا میرے محبوب نو لے کے آ، اور گوجرا والیو ذرا نوٹ کر لے آجے، جس جگہ تے انسان دی عقل، انسان دا علم، انسان دی طاقت، انسان دی سوچ جواب دے جاندی ہے، اوتھے اللہ آغاز کر دینے اپنی طاقت دا، اپنی قوت دا، اپنے علم دا، تے اللہ او آغاز کر دینے تے لفظ سبحان نال کر دے۔ کیڑے لفظ نال؟ اے بار بار تواڈے کولوں میں اج اخوانا انشاءاللہ۔ کیڑے لفظ نال؟ سبحان نال۔ سبحان کون ہے؟ پروانے ہولی بول دے ہو، کون ہے؟ کسے دا ڈر جے؟ اجے کئیاں گوڈے پھڑے نے، آندے نے مولوی نو کیڑا دسدا پیا۔ قاری یاسین بلوچ صاحب فرماندے ہوندے نے جڑا دیہاڑی چ 2 کلو دیسی بکرے دا گوشت کھائے وہ انا ہو سکدا بھلا کتے؟ میں بھی دور دی اینک لوائیے ویکھا کیڑی گٹھے کیویں کو بیٹھا ہے۔ چھڑ دیو پروانیو، ٹو چھڑ دیو، نبی دا فرمان جے میری گل نہیں جے۔ اللہ آغاز کر دے نے تے لفظ سبحان نال کر دے نے۔ آ ویکھو نا اللہ کیویں آغاز کر دے نے۔ اے معراج عروج وچوں مشتق کے، اے دا معنی ہے چڑھنا۔ طالب علم بیٹھی ہو صرف ناف دے اور قرآن و حدیث سے سمجھن والے، معراج دا معنی ہے چڑھنا، بلندی دی طرف، عروج دی طرف، پاویں کسے سیڑھی دے ذریعے، جس طرح بھی میرے آقا نو اللہ نے کھڑیا۔ اے معراج 2 حصیاں تے مشتمل ہے، ایک بیت الحرام تو بیت المقدس تک، پھر بیت المقدس تو آسمان تک، سدرۃ المنتہا تک۔ میرے آقا علیہ السلام نے جدو معراج کیتی، واپس آئے تے دن چڑھیا، اگوں ملیا ابو جان۔ بولو کون؟ اے بڑا لانتی چاتر سی، ایدہ کام سی روز نویں تو نواں کو پنگا کڈنا۔ پنجابی جو سمجھ دیو نا، نویں نویں گل لبنی تے میرے اینو بٹھا دیو۔ میرے آقا علیہ السلام نو ملیا تے آندا اے محمد
پروانیوں ذرا گرج کے درود پڑھو صلی اللہ واہ یزدانی شہید اللہ تیری قبر منور فرمائے. فرماندے سن نام نبی دا سن کر مومن نام نبی دا سن کر مومن اور جو درود پہنچاون سن درود نورانی ملکا بہت خوشی وچ آون تے کہندے کی نے اللہ او درود پڑھن والیا کی پڑھن والیا پھر بولو کی پڑھن والیا اے نہیں آکھیا تنن والیا آ درود پڑھن والیا اللہ بخش جنت تینو بابیاں والی امین آخنی جے بابیاں والی اللہ بخش جنت تینو نال رسول الہی دعا منظور نورانی ملکا وچ دربار الہی محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا نہ دن چڑھیا باہر نکلے ابو جہل آندا اے محمد صلی اللہ علیہ وسلم کوئی گل سنا تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے او عمر بن حشام اج میں راتوں رات بیت الحرام تو بیت المقدس تک گیا پھر میں پہلے اسمان تے گیا پھر میں دوجے تے تیجے تے چوتھے تے پنجویں تے چھٹے تے ستویں تے سدرۃ المنتہا تک گیا تے میں راتوں رات واپس بھی آ گیا وا یہ سن کے آندا او لو جی لو او پہلیاں تے پیچھے ہی رہ گئیاں اج دی گل ساریاں تو ہی ود گئی ہے اے راتوں رات گیا تے راتوں رات واپس آیا تے آندا کی ہے میرے وال ذرا ویکھیا جے آندا اے محمد صلی اللہ علیہ وسلم اپنا پیر زمین تو اتا چک ہائے میرے آقا نے اپنا قدم مبارک چکیا تے آندا دوجا بھی چک آقا فرماندے نے جے اے چکاں گا تے میں ڈگ پواں گا آندا فٹ پیر اتا چک نہیں سکدا تے اسماناں تے کیویں چلا گیا عرشاں تو آواز آندی ہے سونیا اینو جواب دے دیو او میں آپ نہیں گیا مینوں عرشاں والا رب لے گیا ہے کون لے گیا تے اللہ کی آندے نے الہ ویکھو نا آندا عقل نہیں مندی اینو دماغ سوچ نہیں مندی اللہ اعلان کی کر دے نے سبحان الذی اسرا بعبدی لیلا من المسجد الحرام اے میرے محبوبہ اینو جواب دے دے ترت جواب دے دے منہ توڑ جواب دے دے اوے ابو جہل میں آپ نہیں گیا میں آپ اچھی بولو آپ کون لے گیا سبحان الذی پروانے آنکھو سبحان اللہ اے میرا پٹرول جی آنکھو گے تو میں ٹوراں گا سبحان الذی اسرا بعبدی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا له لنريه من آیاتنا انہو
السمیع البصیر پاک او ذات کیڑی جیڑا سبحان جیڑا لے گیا راتوں رات اپنے شک جے دے چے راتوں رات اپنے بے عبدئی اپنے بندے نو کیڑا بندہ جیدے بارے کیتے اللہ اعلان کر دینے تبارک الذی نزل الفرقان علی عبدی لیکون للعالمین نذیرا اجے نہیں سمجھیا تے میرے قائد نے کہنا ذرا میرے پیچھے پیچھے لگا آنا تینوں قرآن دے ایک اور باغ دی پھلاں دی خوشبو سنگاواں سپارہ ہوں تے میں پڑھ لگا جے 15واں سورہ کاف شروع ہو رہی ہے آواز آندی ہے الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب علی عبد الکتاب علی عبد الکتاب ولم یجعل لہ عوجا اجے نہیں سمجھیا ایک اور مقام ذرا سن لے اللہ اعلان کر رہے وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ اے مکے والیاں دا عقیدہ سی بشر نو اسی نبی نہیں من دے گل سمجھ آئی جو آندے سن بشر بھی ہوئے تے نبی بھی ہوئے اسی نہیں من دے تے اللہ نے کیا کیا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا پہلا مقام سبحان الذی اسریٰ بعبدہ لے گیا او سبحان جیڑا پاک اپنے بندے نو کیویں لے گیا میں تے حدیث پاک سے پڑھیا تفسیر دیاں کتاباں سے پڑھیا جبریل امین آیا کون سارے نہیں بولے ویکھیا جے اسرائیل نہ آ جائے کتے کون جبریل آیا تے میرے آقا ستے نے آ کے نے اپنے پران دی چل ماری جبریل امین دے 600 پرن کنے تے لیلۃ القدر دی رات وچ صرف اپنے 2 پر کھولدا تے روئے زمین دے اوتے جتھے کو قرآن پڑھ رہے ہیں نفل پڑھ رہے ہیں ذکر کر رہے ہیں اذکار کر رہے ہیں سجدے کر رہے ہیں اے جبریل اپنے پراں وچ انج انہاں نو سمیٹ لیندا ہے جویں مرغی اپنے بچیاں نو سمیٹ لیندی ہے اللہ اللہ صدقے جاواں جبریل آیا او بولو پروانے ہو کون جبریل آیا تے جبریل آ کے کی آندا بابا جی ترجمانی کر کے عرض کیتی جبریل سونے نو آ کے عرض کیتی حافظ عبدالباسط صاحب تے شاہ صاحب تے ہن ادو ہی کرن گے نا جدو میں چھڈاں گا عرض کیتی جبریل سونے نو آ کے چلو آقا رب دا پیغام آگے آئے میرے نال بولو گے نا میرے نال اپنا اپنا حصہ پانا جے عرض کیتی جبریل سونے نو آ کے
عرض کی اور گنگے تے مینو اعتراض نہیں، رب نے زبان دیتی ہے اپنا ذکر کرنے واسطے، نبی تے درود پڑھنے واسطے، تے سن اپنا حصہ لکھوا فرشتیاں دے نامہ اعمال وچ، انہاں دے رجسٹراں وچ، انہاں دی اپنی گل درج کروا۔ عرض کیتی جبریل سونے نو آ کے تواڈے نال او ٹبر تیز ہے، میرا تو جمعے ہونا لگیا ہی رہتا ہے نا، مینوں اوتھے بھی جمعے پڑھانے پئے تے میں گل کرنی، میں چپ تے اونا انجن اوتھے ہی ڈبے اگے، تانوں دھکا بھی لاندے رہو، تسوں آندی ہو جی اساں بولنا سی تے تینوں کاتوں سدیا ہیں، تیرے تے بے دباری ہے۔ اور پروانے ہو اپنا اپنا حصہ پایا کرو تے سبحان دا مانا پاک، کی مانا؟ پھر بولو کی مانا؟ اللہ تو، اللہ تو، سجے پاسے والے ہو بولو اللہ تو، سامنے والے ہو بولو اللہ تو، کھبے پاسے والے ہو بولو اللہ تو، مل کے آکھو اللہ تو۔ پاکے تے یزدانی ایس کتاب دے اترن والے دی قسم اٹھا کے گل کردائی، میں امید دی نہیں، میں تے یقین دی گل کرنا۔ بخاری دی روایت ہے کہ جدو مجلس برخاست ہوندی ہے تے جڑے قرآن سن کے جان والے نے اللہ فرشتیاں نو اعلان کر کے آندے نے، او فرشتے او گواہ ہو جو میں ساریاں نو بخش دیتا ہے۔ اج اسی بھی پاک پاک آکھاں گے، او دی رحمت جوش وچ آ گئی تے او بھی کہہ سکدا او بیت الحمد مسجد وچوں قرآن سن کے آن والے ہو، اج تسی بھی میری رحمت نال گناہاں تو پاک ہو۔ آکھو گے نا سبحان اللہ۔ عرض کیتی جبریل سونے نو آگے چلو آقا رب دا پیغام آگے آئے، ترانہ بن جائے، ترانہ بن جائے، گلی محلے آچے گونج جائے، کر دیو سپیکر بند، کرو کرو بند سپیکر، پر رب کعبہ دی قسم ہے جب تک اس ملک دے وچ اہل حدیث دا ایک ایک بچہ زندہ رہے گا، ایک کتاب و سنت دی آوازیں گلی گلی چوک چوک چورستیاں وچ فضاواں وچ ہواواں وچ گلیاں محلیاں وچ گونجدے رہن گے۔ عرض کیتی جب پھڑ لو یزدانی نو پھڑ لو، ہیں یزدانی نہ آیا بٹیرا ہویا نا، پھڑ لو تے پترو پھڑ لو، میں بھی جیل سوریاں دا گھر سمجھ کے جانا تے خدا دی قسم ہے آ ہن جدوں مینوں چکیا نا ایجنسیاں، آ قرآن میرے ہاتھ وچ جے مولوی کئی ایک واری جیل ہو کے آئے نے تے ٹھوس نا بس بس تے کیڑا میرا پاسا لے گیا، اینی واری ہویا تے خدا دی قسم رب دی توحید نبی دی حدیث واسطے گیا، اور میں جیل جے بھی توحید و سنت دی اعلان کیتے، انہاں آکھیا تانوں چور لے جان، انہاں آکھیا پٹھے ہی کھانے جیڑا مرضی لے جائے، اے تینوں جیلے کھڑنا، میں کہ اوتھے بھی واز ہی کرنی ہے۔ ہن جدوں مینوں لے گئے نا پھڑ کے تے اکھاں بنیاں سن، اکھاں تے پٹی بنی تے مینوں کرسی تے بہا کے آندے نے یزدانی صاحب تقریر سناؤ، میں بھائی بندے دیو پترو لیاندا کہڑے کام دے، ہاں تقریر سناؤ سانوں، میں کہا تقریر تے کر کے آیا ہے، وہ ادھی راہ تے رہ گئی سی تسی چھڈ دتی سی تے جڑی باقی رہندی وہ سناؤ، تے میں اوتھے بھی سنائی، پھر اساں کو باز آ جانا
اور بولو، اور تہاڈا نام نہیں لکھیا جاندا، بولو باز آ جانا۔ کعبہ دے رب دی قسم ہے، اسا خنجر کھا کے بھی، بیٹے ذبح کروا کے بھی، بمبا دے دھماکے سہ کے بھی اسا حق سنایا، اور زندگی دے آخری سال تک اسی کتاب و سنت دا اعلان کرتے رہاں گے، شرک و بدعت اللہ کسی توڑتے رہاں گے۔ شہید کے جان نثار، کے جان نثار، شہید تیرے جان نثار، شہید تیرے جان نثار۔ جیڑا زندہ بولے گا ہاتھ چوک کے ذرا عرض کیتی جبریل سونے نو آکے، چلو آقا رب دا پیغام آگے آئے سواری۔ او گل سن نوری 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 دے رولے پان والے آ۔ عرض کیتی جبریل سونے نو آکے، چلو آقا رب دا پیغام آگے آئے۔ اگلی گل کی ہے، سواری لئی در تے براقا گے آئے، تے واگاں پھڑن نو غلام آگے آئے۔ اور تو نوری نوری لئی پھرنا، ایتھے میرے آقا دا غلام نوریاں دا سردار سید الملائکہ جبریل جیڑا پیغمبر دا نوکر بن کے پیغمبر دی سواری دی لگام پھڑ کے ٹر دے پیا۔ سواری لئی در تے براقا گے آئے، تے واگاں پھڑن نو غلام آگے آئے۔ چچر والی والیا ارد گرد ہونے والیا لکھ کے لے جا اقصا چے پہنچے آقا پیارے، کھڑے سن نبی انتظاری چے سارے۔ اگلی گل سن، تا جبریل نبیانو اعلان کیتا، تا جبریل نبیانو آواز آئی آواز، تا جبریل نبیانو اعلان کیتا، صفاں ٹھیک کر لو امام آگے آئے۔ نعرہ تکبیر، تا جبریل نبیان اعلان بھول گئے ہو، تا جبریل نبیان اعلان، مسجد گونج اٹھے، تا جبریل نبیان اعلان کیتا، صفاں ٹھیک کر لو، صفاں ٹھیک کر لو امام آگے۔ اگلی گل سننا ذرا، اور دل نبی دے نظارے کو لو رجدائی نہیں، دل نبی دے نہ تو کی پیار کرنا نبی نال، اونوں وی تیرا دل کادا چھانگے مانگے دا جنگل ہی ہے نا، گھوڑا بھی آ جائے، رچھ بھی آ جائے، باندر بھی آ جائے، ہاتھی بھی آ جائے، تے یزدانی شہید فرمایا کرتے سن، ساڈا دل ہی ایڈا سی، جدوں دی آقا دی محبت آ گئی ہے غیر واسطے جگہ ہی نہیں رہی۔ اللہ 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 فرماتے کی نے،
دل نبی دے نظارے کولو اجے نہیں بولے او پچھلا محلہ نہر والا نہیں پیا بولدا ٹھنڈ لگ گئی جے اور دل نبی دے نظارے کولو رجدا ہی نہیں سانو ایہو جہا جگ وچوں تسا بولنا ایک فکرہ تسا دی ایک میں ویکھنا آواز کی دی بہتی ہے اور دل نبی میں پیچھے ہو جانا ذرا سپیکر تو یہ نہ آخیا جے تو سپیکر جے لگا اور دل نبی دے نظارے کولو رجدا ہی نہیں سونا ایہو جہا جگ وچوں لبدا ہی نہیں اگلی گل سن میرے وال تک اور سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن حافظ رفیق صاحب سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن بول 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 سونے نبی دی زبان ساڈے واسطے کو گرج کے بول وہابیا اور تیری تے نسبت قرآن والے آراگے اہل حدیثاں دا قرآن اہل حدیثاں دا رب رحمان اہل حدیثاں دا نبی سلطان اہل حدیثاں اور تیری نسبت ہے سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا گج کے ذرا ہاتھ اٹھا کے اور کسے غیر دا بیان چنگا لگتا ہے اور جڑا نبی دا پروانہ دوویں ہاتھ چوکی آکے گا سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگتا ہی نہیں کلیا آپ خدا جبرائیل تجا کلیا آپ خدا جبرائیل تجا جا کے سونے نو لیا فلک سجدہ ہی نہیں اور سونا بیٹھا جا براق جاوے فلکاں تے آپ اگو پیندی یہ آواز کوئی ڈکدا ہی نہیں آئی میرا مصطفیٰ سن وابیاں کولو کون لے کے گیا سبحان اللذی اسرا بی عبدی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی سبحان اللہ اے سبحان اللہ کدو بیان کر دے نے جدو عقل جواب دے جے انسان دی علم طاقت قوت آکھو گے یزدانی دلیل کی ہے میں سپارہ پہلا پڑھ لگا جے دھیان کر لے آج اللہ اعلان فرماندے نے وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قالوا اتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك قال إني أعلم ما لا تعلمون اللہ فرماندے نے او میری او فرشتے ہو میں آدم نو بنان لگا کنو تے آدم نوری ہے کہ بشر بولو بولو اللہ نوریاں نو آندے نے میں آدم نو بنان لگا تے فرشتے آندے نے اللہ انہوں بنا کے کی کرنا ہی وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ اللہ اسی جو ہے میں تیریاں تعریفاں کرنے والے تیریاں بزرگیاں بیان کرنے والے اللہ کی آندے نے انی عالم اور جو میں جاننا ما لا تعلمون
او فرشتے ہو تسی نہیں جاندے تانوں نہیں پتا اللہ نے آدم علیہ السلام نو اپنے ہتھاں نال مٹی گو کے آدم علیہ السلام نو بنایا تے بنا کے اللہ نے کی کیتا وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا لوگ مینوں آندے نے یزدانی صاحب قرآن پڑھیا کرو اور سانو تے ماں نے جمیا ہی قرآن پڑھن واسطے وے آ سن وہابیاں کولو قرآن اللہ ذوالجلال دی قسم میرا تے قاعدہ دا ہوندا سی ربا قرآن کا دائی اے تے پھلاں دا گلدستہ ہی بنا دیتا ہی اللہ قرآن کا دائے موتیاں دیاں لڑیاں ہی پرو دیتیاں نہیں اینا میٹھا قرآن ہے کہ خالص شہد دا ڈرم اے دی ایک ایت دی مٹھیس دا مقابلہ نہیں کر سکدا اللہ کی آندے نے وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا اللہ نے نا آدم علیہ السلام نو بنا کے دسیا آدم آ ڈوئیا آ چلائی آ پراتی آ جاگی آ ہانڈیا تے نوریاں نو پتا کیونکہ نوری کھاندے پیندے نہیں اتنے تے نوری پوری دیگ ہی چب جاندے ایک منہ لگا ہے جے دو لگے ہوندے تے دیگ بھی نگا جاندا کروڑی نہیں چھڈدا اے چنگا نوری ہے کھائی بھی جاندا پی بھی جاندا پر جڑے نوری نے او کھاندے نہیں اونا دی خوراک تینو سبیہو بحمدکا اللہ دی تعریف تے اللہ دی بزرگی ہے اللہ نے نا سکھا کے نا سارے فرشتے کٹھے کیتے کنے فرشتے نے پتا کسے نو جگان دے پیر علیہ السلام فرماندے نے افجی گل نوٹ کرنے والی کہ جس جگہ تے کعبۃ اللہ اللہ ساریاں نو زیارت نصیب کر دے دل کردا نے جان نو ساریاں دا اب 5 کلو دا سر نہ مارو چٹاکی دی زبان لاؤ ذرا دل کردا جے جان نو اللہ ساریاں نو لے جائے تمہیں پرویز مشرف بن کے توفہ قاسمیہ نے میرے یہاں کہڑا دھیان ہے میرے وال میرا ہر کسی والی دھیان ہے سن لو ذرا گل سن لو کنے فرشتے نے کنے جگاں دے پیر فرماندے نے جتھے کعبۃ اللہ ایدی بالکل سید تے 7ویں اسمان تے اللہ نے بیت المعمور بنایا ہے یزدانی صاحب گل سن والی جے زمین تے انسان طواف کر دینے اسمانہ تے فرشتے طواف کر دینے تے روزانہ 70,000 فرشتے آندے نے میرے آقا فرماندے نے جیڑا فرشتہ ایک واری طواف کر جاندا ہے قیامت تک دوبارہ او دی واری نہیں ہوندی اینے فرشتے ویچی جبریل ویچی میکائیل ویچی اسرافیل وچئی اسرائیل اللہ آندے نے افقال انبئونی باسمائی ہاؤلائی آندے سو نہ بنایا جے آ جیڑیاں چیزاں پیاں نے انہاں دے مینوں نام دسو انہاں دے مینوں ناواں دی خبر دیو ہن فرشتیاں دا علم جواب دے گیا عقل جواب دے گئی طاقت سوچ جواب دے گئی تے سارے ہی فرشتے کی آندے نے قالو سبحانکا قالو سبحانکا اللہ تو پاکے اچھی بولو اللہ تو پاکے تے نال کی آندے نے سبحانکا لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم
والے خطیباں نو آکھو کہ گھنٹا گھنٹا بہ کے انتظار کرن ذرا ہن تے میرا گلا کھلیا ہن تے تہاڈا میرا واہ پیا ذرا تگڑے ہو جاؤ نا اللہ دے فرشتے کی آندے نے قالو سبحانک لا علم لنا فرشتے آندے نے سانو اللہ پتا ایتھے تے بابیاں دیاں بلیاں نہیں جاندیاں نے خدا دی قسم جے مولوی ممبراں تے تقریر کردے نے تلنگے مولوی لفنگے اہے جی بابیاں دیاں بلیاں جاندیاں میں کیا کیویں اے انہاں بلی رکھی سی جننے پرانے آنے ہوندے سن آندی سی میاؤں میاؤں ایک دن بھی 5 واری میاؤں کیتا تے پرانے 6 آ گئے انہاں آکھیا انہیں تے کدی غلط بیانی نہیں کیتی اج پرانے 6 میاؤں 5 واری انہاں پھڑ لیا بلی نو انہوں آکھیا 10 جھوٹ کیوں بولے آندھی ماریا جے نہ کٹیا جے نہ جھوٹ نہیں بولیا پرونے 5 نے 6واں بھابی سی او دی وری میں او نہیں سی کرنا اللہ پروانے دا اللہ دا پیار قبول فرمائے حافظ عبد الباسط صاحب شیخ پوری اللہ میرے اس ویر دی زندگی دراز فرما اللہ علم و عمل سے برکتہ فرما وہ میرے کول آ کے تاں بیٹھے نے تھاپڑا مارنا کہ لگا رہ ذرا لگا رہتے آنا اللہ اللہ سن لو ذرا قرآن دیو پروانے ہو فرشتے آندے نے قالو سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اجے نہیں سمجھے تے ایک اور مقام سنا دیواں سپارہ نکل آیا جے ناواں دھیان کر لیا جے اللہ دا ایک نبی ہے تے نبی دا نام ہے جناب موسیٰ علیہ السلام رب دا لاڈلا نبی ہے تے گئے نا کوہ طور تے قوم بھی نال گئی حضرت عمر صدیق صاحب جی میں کہہ رہے سن نا قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں تینوں بوے دے اندر تک کے آ کے اسی اپنے گھر او موسیٰ علیہ السلام دے نال بھی بندے چلے گئے تے کہن لگے جی اج رب ویکھنا تے ایتھے یہ بھی گل سن لو مولوی آندے نے آقا نے معراج دی رات رب نو ویکھیا اما جی عائشہ صدیقہ آواز نہیں آئی اجے اور جیڑا مان دی نہیں مندا او حلال دا ہندائی ماں عائشہ کہہ رہی ہے جیڑا آندا معراج دی رات نبی نے رب نو ویکھیا او بہت بڑا کذاب ہے او تے بہت بڑا جھوٹا انسان ہے میں نہیں یوں کہہ رہا ماں عائشہ کہہ رہی ہے کیڑی ماں عائشہ کی شان دسا امی عائشہ دی کی شان دسا امی عائشہ دی جدی شان دے وچ قرآن آیا او سونی یزدانی کولو کی شان دسا امی عائشہ دی جدی شان دے وچ قرآن آیا میرے وال تک اور جدے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا ہن مار نعرہ امی عائشہ صدیقہ دیا تکبیر سیرت امی عائشہ صدیقہ سیرت امی عائشہ صدیقہ مسلک حق اہل حدیث تیرے ربانی حضرت مولانا عبدالرؤف صاحب یزدانی نبی موسیٰ علیہ السلام گئے کوہ طور تے گلاں باتاں ہویاں تے آندے نے اللہ تیری آواز اتنی سونی ہے تے ربا تو آپ کنا کو سونا ہوئے گا اللہ میں اج ویکھنا اللہ اج تینوں ویکھنا آواز آندی ہے موسیٰ پیار دیاں بھی حداں ہوندیاں نے
موسا بس کر اتھے ہی رہ تو مینوں ویکھ سکدا نہیں وے اللہ میں ویکھنا ہی ویکھنا فرمایا میرے موسا رہن دے اب قرآن کہہ رہا جے قرآن آواز آوندی ہے اللہ فرماندے نے ولما جا موسا لمیقاتنا وکلمہ ربہ قال ربی آرنی انظر الیک قال لن ترانی ولكن انظر الى الجبل فإن استقر مكانه فسوف تراني فلما تجلى ربه للجبل جعله دكا وخر موسیٰ صعقا میرے موسیٰ علیہ اللہ نے کی کیتا میرے وال ویکھے آجے حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھے ہے جڑی چیچی ہے نا ہاتھ دی چھوٹی انگلی اے دے نو دے تھلے جنہ کو ماں سے گوشت اللہ نے اپنے نور دی اینی کو تجلا پائی اللہ اندر نے ویکھنا ہی ہاں اللہ ویکھنا فرمایا پہاڑ وال ویکھ جے پہاڑ قائم رہ گیا تے تو بھی ویکھ لیں گا جے پہاڑ ہی قائم نہ رہیا تے تو ویکھ سکدا اللہ نے نور دی تجلا پائی ہویا کہ جعلہ دکا وخر موسیٰ صعقا موسیٰ علیہ السلام بے ہوش ہو کے کنڈ پرنے جا پے بے ہوش پہ رہے تے جدو ہوش آیا نبی دی طاقت جواب دے گئی ہے قوت ہمت جواب دے گئی ہے رب نو ویکھ سکے پہلا آکھیا ویکھنا جدو اللہ نے آکھیا جے ویکھنا ہی پہاڑ وال وے پہاڑ ریزہ ہو گیا موسیٰ علیہ السلام بے ہوش ہو کے ڈگ پئے تے جدو ہوش آیا نا تے قرآن کی آندا نبی موسیٰ کی آندے نے کالا سبحانکا پہلی گل کالا سبحانکا تبت الیکا وانا اول المؤمنین نبی موسیٰ نے اللہ تو پاک ہے آکھو اللہ تو پاک ہے اللہ تو طاقتوار ہے میں کمزور ہاں اللہ میں عاجز ہاں تے تو غالب ہے اللہ میں ماڑا تو طاقتاں والا ہے ربا میرے وچ تینوں ویکھن دیاں ہمتاں گل سمجھ گئے ہو اجے نہیں آئی تے سمجھا دیاں مولانا عبداللہ نثار صاحب میرے تایا جی پھر تمہیں پتا انہوں کا تے انداز ہی نرالا ہے کئی بندے آتے نے ٹا دے مسجد ٹا دے مندر لعنت تیرے جمن تے ٹا دے مسجد گھر اپنا ٹا ماں دی قبر ٹا دے مسجد ٹا دے مندر ٹا دے جو کوئی ٹھیندا پر ایک بندے دا دل نہ ٹرائی دل وچ رب رہندا آندے نے اللہ نے اینی کو نور دی تجلا پھر تمہیں پتا انہوں دا انداز ماشاءاللہ اللہ نے اینی کو نور دی تجلا پائی پہاڑ پھر ریزہ ہو گیا اے مولوی تیرے وچ سارا رب وڑ گیا تو پاٹا ہی نہیں اور رب عرشاں تے وے اونچی بولو کتے الرحمن علی العرش استوى پروانی ہو پھر کہہ دیو ذرا سبحان اللہ الرحمن علی العرش استوى اجے نہیں
نہیں سمجھے ایک اللہ دا ہور نبی ہے نبی دا نام یونس علیہ السلام قوم نال ناراض ہو کے ٹر پئے جا کے کشتی وچ بہ گئے کدے وچ کشتی وچ بہ گئے تے کشتی چل پئی ہے تے درمیان وچ جدوں گئی ہے ڈولن لگ پئی کشتی دا ملا بڑا سیاںا بندہ کشتی دا ملا بڑا سیاںا بندہ گل ذرا دھیان بھائی میرے ول گل ذرا سن لیا جے کہن لگا جدوں دا میں کشتی چلان لگا اج تک ایویں دا معاملہ پیش نہیں آیا اج انج جاپدا جویں کوئی غلام اپنے مالک دی مرضی دے بغیر آ کے میری کشتی چ بہ گیا ہے او میری کشتی چ بہ گیا ہے اونوں باہر کڈو تے بچاں گے نہیں تے سارے ہی ڈوب جاواں گے تسی تے انج بولے ہو جویں تسی ہن چھچھر والی نہر چ چلے سو نہیں تے سارے ہی ڈوب جاواں گے تے کہن لگے جی بندہ لبو پرچیاں پائیاں نبی ہوندا ہی سونا اچھی بولو نبی ہوندا ہی نبی ہوندا ہی کنا کو سونا سارے جہانوں سونا کانی اکھ والا نبی نہیں ہوندا واہ شیر پنجاب اللہ تیری زندگی دراز فرما وہ پھر گل آندے ہوندے نا ربانا یا ربانا ربانا یا جیڑا ختم نبوت نو منن والا بولے گا ذرا ربانا یا ربانا مرزے دی بیبے دا سب نو پتا ابا او دا لبانا اک سیٹی دا پتر آکھے میں نبی ہاں ایک لیٹ والی گڈی موٹر وے والے روڈ تے نہیں چلن دیں گے تے اسی ایک اکھ والے نو نبی چلن دیاں گے آواز نہیں آئی اجے چلن دیو گے او جنوں سکولے کان پھڑا کے ماسٹر آ کے بانا مرغا اوئے حرام تیا لیٹ آیا تے ماں بھی آندی مگروں لیٹ ٹٹ پینے آ جاندا نہیں سکولے کہ وہ استاد جاندے نو کان پھڑا کے دبڑ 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 اوئے اینو نبی من دے نہیں منن والے بھی چول ہی نے منہ نہ متھا جن پہاڑوں لتھا واہ علامہ شہید آواز نہیں آئی اجے بھی نہیں آئی چلیوٹ کانفرنس سے کیا اہل حدیثو اگر ختم نبوت کا کوئی صحیح رکھوالا ہے تو وہ تم ہو کہ جنہوں نے ظاہری نبوت کا اعلان کرنے والوں کو بھی ٹوکا اور باطنی نبوت کا اعلان کرنے والوں کو بھی روکا ہے اور اس ملک میں ختم نبوت دی پاسداری چوکیداری کرنگے اہل حدیث کرنگے مکے مدینے دی حفاظت دا ذمہ بھی لینگے لڑنگے مرنگے جان و مال لٹانگے اہل حدیث لٹانگے انشاءاللہ تکبیر جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا علامہ تیرا نام رہے گا اور مکے مدینے واسطے لڑنا پیا لڑو گے لڑنا پیا لڑو گے دو میں ہاتھ چوک کے جیدہ ایک ہی رکھے جیدہ ٹنڈا تھلے ہی رکھے جیدے دو نے چوک کے لڑو گے اور لڑو گے ایک نوجوان نعرہ مارے لبیک لبیک باقی اکھل اللہم لبیک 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 سعودی عرب سے رشتہ کیا سعودی عرب سے رشتہ کیا پاک عرب دوستی پاک عرب دوستی تحفظ حرمین پر تحفظ حرمین پر اور انشاءاللہ وقت آیا
اسی جانا قربان کر کے وکھاواں گے. اے اہل حدیثو سنو، ایک کعبے دے دشمن کوئی ایک ٹبر نہیں، دو نے دو تے باغی بھی ایسے ہم دو نے. ایسے پاکستان وچ بھی کئی کعبے دے دشمن بھونکن والے کتے بھی دو نے. بناؤ مقدمہ یزدانی دے ڈنکے دی چوٹ گئی نا رب کعبہ دی قسم ہے وہی بات دہرانا جو 1984-83 سے فجی پاکستان سے بھی ایک طبقہ اٹھے اسی کعبے سے قبضہ کرنا ہے، اسی مسجد نبوی سے قبضہ کرنا ہے. وہ تو میرے یزدانی شہید نے کیا وہی الفاظ دہرا رہے ہیں، وہی بات دہرا رہے ہیں، وہی للکار بن کے کہ جب تک پاکستان وچ اہل حدیث دا ایک بچہ رہے گا اور سعودی حکومت رہے گی کوئی مکے مدینے تے قبضہ نہیں کر سکے گا. اور دو دشمن کیڑے نے؟ ایک کالے کپڑے، کالا بوتھا، کالا دل، ہر پاسے ہوئی کالا. پروانے آئے تیرا پیار ہے علامہ علامہ ہی. اللہ سانو پھر وہی گل کہہ دیتی اللہ یہ پیار قبول فرمائے. ہوں تو نکیاں نکیاں سٹپنیاں مولوی علامہ بنیاں پھردیاں نے ہاں نکیاں نکیاں بھابیاں دیاں برفیاں بھابیاں دیاں برفیاں اینو سٹو اینو کیونکہ یہ میک اپ واہ واہ کر کے آتا ہے تے آندا لے نہ کسی نو چھیڑو تے نہ جیلے جاؤ. میں بھی کدی کیا تو میں کہا جدو تو انجن جی کرنا تینوں کنے کھڑنا تینوں کنے کھڑنا اسے خسریاں نو بھی کھڑتا کوئی. اور جیلاں چ مرضی جاندے نے بولو جیلاں چ تے اسی کتاب و سنت واسطے جانے ہاں. سنو رب محمد دی قسم او اہل حدیثو او جڑے اس وقت کعبے دے دشمن اور کئی پاکستان سے پونکتے پھر دینے انہاں دیاں زباناں نو اگر حکومت لگام نہ دیتی اسی آپ دیاں گے انشاءاللہ اسی آپ دیاں گے انہاں دیاں زباناں نو لگاما. ایک ٹبر ہے جڑا آندا اسی مدینے تے قبضہ کر کے نبی پاک دے حجرے وچ جا کے ابو بکر و عمر نو قبراں چوں کڈ کے استغفر اللہ ثم استغفر اللہ مدینے دے چونک چ لے آ کے سولی تے ٹنگ کے درے مارنے نے. او ایک اور ٹبر جابر قبراں دے جڑے آندے نے امام کعبہ امام مسجد نبوی ایک انہاں دے دشمن ایک انہاں دے دشمن آؤ میدان وچ رب کعبہ دی قسم ہے کوئی کوڑے دا پجاری کوئی قبراں دا پجاری زندہ رب نو پوجن والیاں دا مقابلہ نہیں کر سکتا. تکبیر حسین شریف پر حسین شریفین پر حسین شریفین پر رشتہ کیا
مینوں کئی آندے نے یزدانی ہاتھ ہولا رکھیا کر آپ پچھلے دنے جائے اور 24 نثار بولیا خسرے دے منہ والا وزیر داخلہ جی عرب امارات دے وزیر نے ساڈی توہین کیتی ہے تے میں کیا جدو 1.5 کروڑ ڈالر لیا سا جی ادن توہین نہیں سا جی ہوئی تے جدن دوویں گنجے منجے وڈی ٹنڈ چھوٹی ٹنڈ میں کیا 10 سال اتنے جا کے ٹنڈا لکائیاں سا جی ادن توہین نہیں سا جی ہوئی اور نمک حلال بنو نمک حرام نہ بنو چیف آف آرمی سٹاف صاحب میں تہاڈی قدر کرنا کہ تو دلیر آدمی ہے تو اپنی فوج نہیں بھیجدا نہ بھیج کعبۃ اللہ تیری فوج دا محتاج نہیں رب محمد دی قسم اہل حدیث دا بچہ بچہ علامہ یزدانی شہید دے روحانی فرزند حضرت الامیر پروفیسر ساجد میر صاحب دے حکم تے تن من دھن اپنا قربان کر دیں گے لیکن باقیاں نو مکے مدینے وچ نہیں وڑن دیں گے انشاءاللہ سن لو پروانے ہو ذرا گل اصل گلاں تے 30 مئی نو ہونیاں نے انشاءاللہ جانا جانا رلے دا مال نہ بولے جن نے نہیں جانا ہاتھ نہ چکے جانا اور جڑا مکے مدینے دا محب ہاتھ دو میں چک کے بولو جانا اینا باغیاں نو دسنا سا اسی میدان عمل چ نکل پے ہاں ہن جو تواڈے کول ہوندا تسی کرو جو ساڈے کول ہوئے گا اسی کران گے اور اسی کٹ تے جاواں گے لیکن مکے مدینے تے آنچ آن دیاں گے نہیں آن دیاں گے سن لا ذرا قرآن میں دس رہا نبی یونس کشتی چ بہ گیا انہاں کیا کرا پاؤ نہ نکلیا نبی یونس دا کہن لگے بندہ تے بڑا سونا ہے پر یہ نہ نکل آیا پھر کرا پاؤ پھر کرا پایا پھر نہ نکلیا کہن لگی ایک باری پھر کرا پاؤ پھر کرا نبی یونس دے نا دا نکلیا کہن لگے جی ہن تہاڈی قسمت تہاڈے نصیب ہن تہانوں چھال مارنی پینی تے ادھروں آواز آندی ہے میرے یونس میں تیری میزبانی کر لگا مچھی دے پیٹ وچ تیریاں مہمان نوازیاں کر لگا مچھی دے پیٹ وچ کہ مچھلی آئی انج کر کے انہیں منہ کھولیا نبی یونس نے چھال ماری ہے مچھی لے کے زمین دیاں تہواں تے چلی گئی ہے 17واں سپارہ آئی اے نہ آکھی کرو بنا لے آیا آواز ہوندی ہے وَظَنُّونَ اِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ پروانے ہونے سے گل سمجھیا جی عقیدے دی گل نوٹ کر لیا جے او مچھی لے کے ٹر گئی زمین دیاں تہواں چ مچھی دے پیٹ دا ہندیرا پانی دیاں تہواں دا ہندیرا رات دیاں تریکیاں دا ہنیرا زمین دیاں تہواں دا ہنیرا ایتھے کو بندہ چچر والی پولے نہ نہر دا 2 یار نہانی چلے جاندے نے ایک چھال ماردا ہے ایک اوتے کھلوتا رہندا ہے وہ چھال ماردا ٹبی مار کے وچ ٹر جاندا ہے باہر والا آوازاں مارے وہ وچ سنے گا بولو سنے گا وہ جڑا وچ گیا پانی دے وہ تو آواز مارے باہر والا سنے گا ابل تے وہ بول ہی نہیں سکتا جے منہ کھولے گا تے گوتے آن گے جڑا پانی دے وچ اوتے وچ منہ کھولے گا تے گوتے آن گے تے نبی یونس جدو گئے زمین دیاں تہواں وچ چلے گئے تو ہویا کی
ایک گنگناہٹ دی آواز آندی ہے، آندے نے اللہ آقا دی آواز ہے، آواز آندی ہے یونس جیڑے زمین دی تہ وچ کئی کرنے میریاں تسبیحاں پہ پڑھ دین، تے نبی یونس ہوتے کی آندے نے لا الہ الا انت سبحانک، بھول گئے ہو انت سبحانک، آواز آئے آواز، انت سبحانک انی کنت من الظالمین۔ بابا جی ترجمہ کی کر گئے، اے خالق کل، اے مالک کل، اے حاکم کل، اے رازق کل، سبحان ہے تو، رحمان ہے تو، کوئی تیری صفتیں پا نہ سکا، ہر شے پہ تصرف ہے تیرا، جب حکم ہوا تب می برسا، اے مالک ابر تیرے سوا ایک بوند بھی کوئی گرا نہ سکا، اور قادر وہ نہیں بن سکتی نہیں جن سے کبھی ایک مکھی بھی، مکھی تو بنانا دور رہا، ایک بال بھی بدلا جا نہ سکا، اور یونس نے پکارا اے اللہ، اور بیٹھ گیا وہ کشتی میں، پر حکم تو تیرا ٹل نہ سکا، وہ خود کو بھی پار لگا نہ سکا، اور مجبور رہا محبوب تیرا، کشتی پہ پسر کو بٹھا نہ سکا۔ جے نہیں سمجھیا گل آخری کرا تے سنا دے ماں، گل مکا دے ماں۔ بابا جی کی آندے نے سبحان ہے تو، رحمان ہے تو، سبحان ہے تو، حنان ہے تو، میرے نال کیا جے سبحان ہے تو، دیان ہے تو، سبحان ہے تو، منان ہے تو، سبحانہ، آ کہنا تسا سبحانہ، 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 سبحان صفتاں تیریاں، کتے کاٹھے سے اونے بیریاں، خربوزے آندیاں ٹیریاں، کتے گنے تے نالے گنڈیریاں، کترے ادوانے لال سو۔ آندھے ایک بندہ سی نا، وہ پیلی چے لگا جائے پیا، پیلی چے آفا جی گل سن والی جے، وہ پیلی چے لگا جائے پیا تے ویکھیا اتے امب لگے نے، آندا واہ ربا بوٹا ایڈا وڈا تے پھل ایڈے ایڈے، اگے گیا، اگے دوانی والی پیلی آ گئی، آندا ربا آ جڑے پیلیاں چ پے نے نا اے اتے لگنے چاہیے، اینی گل کر کے آیا واپس، اتو امب ڈگا سر چ تے سر سی ویلا شباجے طرح دا، سبحان اللہ، ہاں ماشاء اللہ۔ ویکھو اے بھی انہاں دی گل، ٹنڈ تے سبحان اللہ، وہ ٹنڈ چ وجا نا امب تے بھج پہ اگے لگ کے، آندا ربا تیریاں تو ہی جان ہے، یہ امب وجہ بچ گیا، جے دہانا بجدا تے ایمبولینس تے جانا سی پھر۔ کدرے دوانے لال سو، سبحانہ،
آکھو گے تے اگے ٹراں گا نہیں تے بیٹھے رہو میں بھی تے حافظ بھی بیٹھے رہن گے ایتھے ہی رہو گے سبحانہ مسجد گونجے مسجد گونج اٹھے سبحانہ حافظ جی اندر جلدی پڑھو میری واری آوے سبحانہ سبحانہ سبحان تیریاں قدرتاں ہر کم میں اندر ندرتا کن تھی بنائے فلک تو جن انسو سرج ملک تو ہے کاریگری دا مڈ تو سبحانہ سبحانہ اللہ جڑا نہ بولے جنہیں تیرے نا تے نہیں بولنا پھر گونگا ہی انہوں کر چھڑ سبحانہ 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 کتے چن سورج چمک دے کتے تارے جا پین لمک دے کتے بجلی وانگو چمک دے کتے کوئلے وانگو پمک دے اے کاریگری دا مڈ تو سبحانہ سبحان اور کتے مجھاں گاواں کر دیاں دودھاں دے پانڈے پر دیاں وچ باغاں ہرنیاں چر دیاں کئی جم دیاں کئی مر دیاں پر ڈنگر ہزاراں سوب سو سبحانہ سبحان اگلی گل سن اب کتے کنک چھولے کھان نو کتے کنک چھولے کھان نو انگور دل پر چان نو کتے ریشم کپا ہنڈان نو کس کس تو ہوا سرخرو سبحانہ سبحانہ فرماندے کی نے اب کتے موراں پہلا پائیاں سبحان اللہ کتے موراں پہلا پائیاں کتے بلبلا چہکائیاں کتے کوئلہ ککاراں لائیاں اے سب تینوں ہی گاون سائیاں اے سب تینوں ہی گاون سائیاں کتے کگی آکھے ہوب سبحانہ سبحانہ فرماندے کی نے آندے نے کتے بہرے ٹھاٹھا مار دے سمندر دریا اب کتے بہرے ٹھاٹھا مار دے کنڈے نہ دس دے پار دے وچ مچ کچھ چھالا مار دے ہو دا عالم ہو بہو سبحانہ سبحانہ پر سب دی بہتر آدمی سبحان اللہ پر سب دی بہتر آدمی تہاڈی بھی لائٹ ٹر گئی ہے پر سب تھی بہتر آدمی ہر چیز کر دیے خادمی کتے کو لوے کتے جو لوے کتے بچیاں تو کھو کے چو لوے سبحان اللہ شام دا ٹائم ہوندا سویر دا او دے دودھ دین دا تے کٹا کھول کے او دے ول گھلدا ہے جو بھی ویندی ہے میرا پتر آ گیا انہیں دودھ پینا وہ تاراں لا دیندی ہے دو چارے دے منہ مروا کے نا تے پھر انہوں کھچ کے نا تے کلے تے بند دیندا ہے وہ زور لاندا ہے ماں ول جاواں تے ماں گھور کے ویندی ہے میرا تے کلے تے بجا تے داڑھی والا کٹا کتوں آ میرا تے اوتھے بھی یہ کیڑا آ گیا تے ایمان نہ دسیا جے ہم مجھ مارے لت تے بتی دند کٹ دے وے یا او کلا توڑا لے رسا توڑا لے کلا بندہ سانبھ لے گا ادھروں او جناب اپنا زور لاندا ہے
کہ میں ماں وال جاواں، اے میرا حصہ مولوی لئی جان ڈیا، اے چودھری لئی جان ڈیا، تے ماں کئی پوچھنے والے آتے ہیں مجھ ویندی آندا ہے تارا منگدی ہے، تارا نہیں منگدی تینوں رون ڈئی ہے، یہ کی پیا کردا تے گل سن لو اگلی، او پھر ماں انہوں ہی نا اپنے بچے نو زبان نہ چٹ دی ہے، جیباں مار دی تے آندی ہے پتر چپ کر، ساڈے نال شروع تو ایویں ہوندا ہی آ رہا ہے۔ اللہ اللہ اپر سب تھی بہتر آخری گل جے اپر سب تھی بہتر جڑا آدمی ہو تو بول لے پر سب تھی بہتر، جڑا جن نہ بولے پر سب تھی بہتر، ہر چیز کر دیے خادمی، کتے کو لوے کتے جو لوے، کتے بچیاں تو کھو کے چو لوے، اے دے اگے سکدا کون کو سبحانہ۔ 30 مئی نو پہنچو گے؟ ہاتھ چوک کے ذرا پہنچو گے؟ 2 مئی ہاتھ کھڑے کر کے پہنچو گے؟ اللہ قبول و منظور فرما لے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ 21 مئی بروز جمعرات بعد نماز مغرب مرکز علوم الاسریہ گلبرگ کالونی نوشہرہ روڈ، الحافظ استاذ الاساتذہ حافظ محمد الیاس اسری صاحب درس حدیث اور رانا شمشاد سلفی صاحب خدمات ائمہ اہل حدیث، اور 28 مئی بروز جمعرات بعد نماز مغرب ایسے جگہ تے انشاءاللہ جانشین یزدانی حضرت قاری محمد حنیف صاحب ربانی اور فقیر بھی انشاءاللہ اتنے حاضر ہوئے گا، خطابات ہون گے، اور آج دے پروگرام دیاں CD کیسٹاں اسامہ کیسٹ ہاؤس نور مارکیٹ اردو بازار گجرانوالہ تو حاصل کریا جے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔